العالمین۔ اللہ دے دو نبی، ایک چاچا ہے ایک بھتیجا ہے، میں قربان جاواں چاچا بھی رب دا نبی ہے، بھتیجا بھی رب دا نبی ہے۔ حضرت ابراہیم علی نبینا و علیہ السلام اور حضرت لوط علی رسولنا و علیہ السلام۔ حضرت جناب ابراہیم تے حضرت لوط نے ہجرت کی تھی، اللہ قرآن وچ نقشہ پیش پیا کر دے، وَنَجَّيْنَاهُ، اور اسی اونو یعنی حضرت ابراہیم نو نجات بخشی، و لوطن اور جناب لوط نبی علیہ السلام نو نجات دیتی، إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا لِلْعَالَمِينَ، اسی اونا نو حکم دے کے اس زمین تے پجایا، وہ جس زمین وچ اسی العالمین واسطے برکتاں رکھ چھڑیاں نے۔ علامہ طبری رحمت اللہ تعالی علیہ اس مقام تے لکھ دینے، او زمین جدے وچ اللہ پاک نے سارے جہانہ واسطے برکتاں رکھ چھوڑیاں نے، یا ارض الشام، او زمین سرزمین شام ہے۔ قاری صاحب تھوڑی یہ آواز کھولنی ہے ذرا، او زمین کیڑی ہے؟ سرزمین شام، او ارض شام، ملک شام۔ میں قربان جاما پھر اگے چلو 30واں پارہ سورۃ التین دا آغاز ہو رہی ہے، ابتدائی 3 آیتاں خالق بے نیاز ارشاد فرما رہے ہیں، وَالتِّینِ وَالزَّیْتُونِ وَطُورِ سِینِینَ وَهَذَا الْبَلَدِ خالق کائنات ارشاد فرما رہے، انجیر دی قسم ہے، زیتون دی قسم ہے۔ مٹھیاں مٹھیاں قسماں تے میٹھے میٹھے ہونٹ کھول کے میٹھے لفظاں نال مٹھاس دا اظہار فرماؤ نا۔ اللہ فرماندے تین یعنی انجیر دی قسم ہے، زیتون دی قسم ہے، وطور سینین، طور سینہ دی قسم ہے، تے ایس امانت والے امین شہر دی قسم ہے۔ علامہ ابن کثیر دمشقی رقم تراز نے کہندے نے انہاں آیتاں وچ رب کردگار نے 3 قسماں کھا دیاں تے 3 چیزاں دیاں نہیں بلکہ 3 مقامات دیاں قسماں کھا دیاں۔ کہندے نے والتین والزیتون، انجیر تے زیتون دی قسم، در اصل اے اس علاقے دی قسم ہے جتھے انجیر تے زیتون دی پیداوار ہوندی ہے، تے اے کیڑا علاقہ ہے؟ اے اوہی علاقہ ہے اور جنوں ملک شام کیا جاندا ہے جتھے اللہ دے پیارے نبی عیسیٰ دا میلاد ہویا سی۔ حضرت عیسیٰ علیہ السلام اسی سرزمین تے دوبارہ واپس تشریف لے آنگے، زندہ آسمانہ تو نازل ہون کے اگے جا کے حدیث مسلم شریف آخر دے پڑھ کے سناواں گا۔ صدقے جاواں وطور سینین، طور سینہ دی قسم ہے، انہوں میں نسبت نل قسم وچ شامل کیتا کیونکہ اے او پہاڑے جتھے حضرت موسیٰ آکے رب نل رازو نیاز دیاں گلاں کر دے رہے نے، اے او پہاڑے جتھے حضرت موسیٰ علیہ السلام نو نبوت و رسالت دے اعلان دیاں بشارات تے خوشخبریاں سنائیاں گئیاں۔ پھر آزل بالد الامین، اس قسم کھاتی اس امین شہر دی، امانت والے شہر دی یعنی مکہ مشرفہ دی، کیوں؟ ایتھے میلاد مصطفیٰ بھی ہویا ہے، اعلان نبوت مصطفیٰ بھی ہویا ہے۔ رب کردگار نے 3 چیزاں دیاں قسمہ کھا دیاں، 3 شہران دیاں قسمہ کھا دیاں، ہر قسم دی بنیاد نسبت انبیاء ہے۔ پتہ چلیا نبیاں دی نسبت کائنات دے خدا نو بڑی چنگی لگ دی ہے۔ میں قربان جاواں، آؤ میں جس عنوان تے تانوں کھڑنا چاہنا اس عنوان تے چلنے۔ اللہ کریم ملک شام دیاں قسمہ پیا چک دے، میں قربان تے نثار جاواں۔ آہا یوئی ملک شام جدے بارے وچ حضور دا ارشاد صحیح ابن حبان وچ موجود ہے، انل ارباد ابن ساریہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انی عند اللہ فی ام الکتاب لخاتم النبیین وان آدم علیہ السلام لمنجدل فی تینتہ وسأحدثکم تأویل ذالک۔ دعوت ابی ابراہیم علیہ السلام دعا ربنا وابعث فیہم رسولا منہم
وبشارة عيسى ابن مريم عليهما السلام قوله ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فرؤيا أمي رأت في منامها أنها ودعت نورا أضاءت منه قصور الشام أو كما قال آمینہ دلال فرماندے نے حضرت جناب آدم دا خمیر حجے گجیا بھی نہیں سی میں لوہے محفوظ وچ اپنے پیارے پروردگار دے ہاں ختم نبوت دا تاجدار لکھیا جا چکیا سا فرمایا لوگوں میں ابراہیم اپنے دادا ابا دی دعا بن کے آیا میں حضرت عیسیٰ مسیح ابن مریم دی خوشخبری تے بشارت تے گڈ نیوز بن کے آیا فرمایا میں اپنی ماں دا او نظارہ وا جیڑا میری ماں نے میری رات دے میری ملاب دی رات وچ ویکھیا سی میری ماں نے جدوں مینوں جنم دتا یعنی ایک نور دا اخراج میری اماں جان دے وجود اطہر وچوں ہویا اس نور دے سبب نال ملک شام دے پہاڑ ملک شام دے محل روشن ہو گئے پاپا ابن کثیر نے اللہ دی قسم حد کر دیتی کمال دا لک توڑ دیتا وہ کہندے نے نبی کریم نے فرمایا ہے کہ میرے میلاد والی رات جدوں میری اماں جان دے وجود متحرہ وچوں وجود اطہر وچوں وجود متحر وچوں وجود انور و منور وچوں نور دا اخراج ہویا ملک شام دے محل روشن ہو گئے بابا ابن کثیر کہندے نے اس جانب سرکار حسین دے نانا جی اشارہ کر رہے نے او وقت دور نہیں جدوں محمد دی تعلیم دے دیویاں دی روشنی ملک شام نو جگمگ جگمگ جگمگا دیوے گی وہ دن دور نہیں جدوں سرزمین شام تے مصطفیٰ دی عزت دے پرچم لہرا دیتے جان گے قبلہ توجہ تے انہماک نل سماعت کرنا کیڑا خطہ شام وہ جدے واسطے میرے نبی نے گورے گورے ہاتھ اٹھا کے برکت دیاں دعاواں منگیاں میں گپنی مار کے جاواں گا صحیح البخاری شریف دی حدیث نمبر 1037 ملاحظہ ہوئے ان عبداللہ بن عمر رضی اللہ عنہما قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم بارک لنا فی شامنا وفی یمننا قالوا وفی نجدنا فقال اللہم بارک لنا فی شامنا وفی یمننا قالوا وفی نجدنا فقال هنالک الزلازل والفتن وبها یطلع قرن الشیطان یو کما کائنات علیہ السلام نے ایک دہاڑے برسر مجلس اصحاب اینج کر کے نبوت والے گورے گورے ہاتھ اٹھا لے میرے آقا نے دعا منگنی شروع کر دیتے عرض کیتا اللہم بارک لنا فی شامنا وفی یمننا اے اللہ ساڑے شام وچ برکتاں عطا فرما ساڑے یمن وچ برکتاں عطا فرما یمن حضرت ویس کرنی دا دیس یار عاشق مصطفیٰ حضرت اویس قرنی دے وطن یمن دا ذکر سن کے عاشقہ ترہ جھوم کے کہہ دیو نا حضور نے دعا منگی اے اللہ ملک شام وچ نزول برکت فرما ملک یمن وچ نزول برکت فرما کچھ بندیاں نے اٹھ کے معروض کیتا وفی نجدینا آقا جی ساڑے نجد واسطے بھی دعا منگو کہ نجد وچ اللہ برکتان دا نزول فرمائے زبان سڑ جائے میری جے میں گل گپ مار کے جاوا صحیح البخاری شریف دی حدیث نمبر 1037 پڑھ کے سنا رہا آمینہ دلال نے پھر دعا منگی اللہم بارک
لنا فی شامنا وفی یمننا. میرے نبی نے پھر شام واسطے برکت دی دعا منگی بیٹے, پھر یمن واسطے برکت دی دعا منگی. نجد دا نام میرے آقا نے پھر نہیں لیا, وہ جیدہ نام سرکار نے نہیں لیا اسی کیوں لئیے, وہ اسی نجد دا بھی نام نہیں لیندے, نجد نل عقیدت رکھن والے آندہ بھی نام نے. جڑے سمجھ گئے نے بول دیو سبحان اللہ. میں قربان جاما بخاری دی حدیث پڑھ دیا یار, فرقہ وادیت نو ہوا تے نہیں دے رہا. بخاری شریف حدیث نمبر 1037. میرے تے تواڈے کریم نبی نے جدوں مقرر دعا یا الفاظ دہرائے, اے اللہ شام وچ نزول برکت فرما, ملک یمن وچ برکتاں دا نزول فرما. بندیاں نے پھر عرض کیتا وفی نجدینا, آقا جی ساڈے نجد واسطے بھی برکت دی دعا منگو. میرے نبی نے دوبارہ دعا نہیں منگی بلکہ فرمایا جلال وچ آ کے ہونا لکزلازل والفتن. اے میرے صحابہ مینوں بار بار نجد واسطے دعائے برکت واسطے مجبور نہ کرو, کیونکہ نجد او علاقہ ہے وہ جتھے فتنے برپا ہون گے, وہ جتھوں وڈے وڈے فتنے اٹھن گے, جتھے وڈے وڈے زلزلے آن گے. کلیجے تے ہاتھ رکھا میں نہ دا لال پیا کہنا ہے وَبِحَا یَطْلُعُ قَرْنُ الشَّیْطَانِ. فرمایا نجد وچ شیطان دا سنگ اگے گا. بندیاں نو ہجے بھی سمجھ نہیں آئی. اے جڑے بندے انج سنجیدہ ہو کے علامہ اقبال بن کے بیٹھے نے, مینوں حیرت ہے یار تسی تقریر سنن واسطے آئے ہو نا. حضور فرماندے نے نجد وچ شیطان دا سنگ اگے گا. اور چلو اسی نجد دے ذکر نو چھڑنے ہیں, ساڈے آقا نے جو چھڑ دیتا تے اسی بھی چھڑ دینے ہیں. اسی ملک شام دے تذکرہ خیر والانے ہیں. توجہ کریو گولڑوی صاحب توجہ, میں تھوڑا نعرہ سننا چاہنا. آمینہ دے لال پہ کہندے نے اے اللہ برکت فرما ساڈے شام وچ. کتھے ساڈے شام وچ, کتھے ساڈے شام وچ. تنویر یار حیرت ہوندی ہے, اوے ساڈے ایوان صدر وچ پارلیمنٹ آف پاکستان وچ کھلو کے سیاستدان کہندے نے یہودیاں نو دے نہ دئیے بیت المقدس. ظہیر شاہ ہاشمی اکھ وچ اکھ پا کے کہندا ہے اوے مدینے دی مسجد وچ کھلو کے مدینے والا ماہی اللہ دی بارگاہ وچ دعا پیا کردا ہے, اللہ ساڈے شام وچ برکتاں دا نزول فرما. بابر صاحب قرآن تے ہاتھ رکھ کے دسا, او جس علاقے نو میرا سونا نبی محمد اپنا علاقہ کہہ رہا ہے, ایویں بغیرت یہودیاں نو دے چھڑیے. کو گل دی سمجھ آئیے, ایویں یہودیاں نو دے چھڑیے کیوں؟ یہودی ٹھیکیدار لگ دے نے, اے یادگاراں تے انبیاء کرام دیاں نے, تے انبیاء دے وارث مصطفیٰ دے غلام ہی ٹھہر دے نے نا. حضرات گرامی میں صدقے جاواں, میرے تے تواڈے کریم نبی نے ملک شام واسطے دعاواں کیتیاں تے انان بیٹے میرے نبی دی دعا آئے. اجابت نے جھک کر گلے سے لگا مل کے اعلیٰ حضرت فاضل بریلوی دا لکھیا ہویا نغمہ محبت رسول گنگنا کے کہہ دیو, مسکرا کے کہہ دیو. اجابت نے جھک کر گلے سے لگایا, اجابت نے جھک کر, اجابت نے جھک کر گلے سے لگایا. قدم بڑھی ناز سے جب دعائے محمد صلی اللہ, سینے دا زور لا کے صلی اللہ علیہ وسلم اگلی تقریر کریے یار, جلدی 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 کہو صلی اللہ علیہ وسلم, صلی اللہ. کمر زمان
صاحب ایتھے ہاتھ رکھ کے یعنی دل تے ہاتھ رکھ کے سرکار تے درود پہ بھیج دینے کیوں درود دا تعلق ہی دل نالے اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعا ہے محمد صلی اللہ علیہ وسلم عثمان بیٹے گونج پہ جائے نا یار صلی واہ واہ صلی اے بابا جی بھی آگے جڑے فرمائش کر دے ہوں دینے کہ پلیز درود شریف پڑھ دے ہو صلی اللہ علیہ وسلم صلی میرے دوستو توجہ تے پیار تے انہماک دا طالبہ کیڑی مسجد اقصی کیڑا بیت المقدس کیڑی سرزمین شام میں اپنے آقا دی زبان وچوں نکلی ہوئی حدیث قدسی تلاوت کر کے سنانا چاہنا امام علامہ ابو الحسن ماوردی رحمت اللہ تعالی علیہ المتوفہ 450 ہجری 5ویں صدی ہجری دا بہت بڑا مفسر قرآن انہاں دی کتاب جدا نام النکات والعیون عرف عام تفسیر ماوردی دے نام تو مشہور ہے جدی اندر 15ویں پارے دی سورۃ بنی اسرائیل دی فرسٹ آیت مبارکہ دے زیر تحت اے حدیث قدسی درج کیتی گئی ہے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یقول اللہ تعالی جل شانہ یا شام انت صفوتی من بلادی وانا سائقن الیکی صفوتی من عبادی او کما دی خیر فرمائے کیا بات ہے توڑے حسن سماعت دی توڑا ذوق سماعت ہمیشہ سلامت روے کملی والے محبوب خدا ارشاد فرمان دینے رب ذوالجلال نے ارشاد فرمایا ڈائریکٹلی ارض شام نو مخاطب کر کے خطہ شام اور جنو ظالمان نے لہو وچ دبو دیتا اسلام نو منن والے ایمان والیاں دے لہو وچ رنگین کر دیتا اونا توکھے بازاں دے توکھے تے فریب نل نمٹ لے گا میرا رب انشاءاللہ صدا وقت ایک جیاتے نہیں رہنا او قدی تے صلاح الدین ایوبی دا کو مانی اٹھ کے کھلوئے گا نا میں قربان جاما قدی تے پیر عمر ابن خطاب دا کوئی منگتا اٹھ کے کھلوئے گا سارے نیلے دیلے تے نہیں نہ ہندے چنگے حکمرانہ دے ہاتھ وچ بھی اللہ کریم باغ ڈور تھما دیں دے میں صدقے جاما میرے نبی فرمان دینے اللہ پاک نے ملک شام نو ڈائریکٹلی مخاطب کر کے ارشاد فرمایا یا شام انتی صفوتی من بلادی اے زمین شام تو میری چنی ہوئی زمین ہے کیا بات ہے توڑے حسن سماعت دی اے ملک شام تو میرے بلاد وچوں میرے شہران وچوں میرے ملکان وچوں چنی ہوئی زمین ہے کلیجے تے ہاتھ رکھے ذرا کیڑی سرزمین بیت المقدس کیڑی سرزمین شام اللہ فرمان ہے اے ملک شام تو میری چنی ہوئی سرزمین ہے میرا تیرن الوعدہ آنا سائقن الیکی آنا سائقن الیکی صفوتی من عبادی تو آپ تیری چنی ہوئی زمین ہے میں تیرے وال اپنے چنے ہوئے بندے بھیج دارا وانگا میں تیرے وال اپنے چنے ہوئے بندے بھیجاں گا اوہ ہر باری نیلے دیلیاں نو تو نہیں نہ ووٹ پہندے او کدی کدی نبی پاک دے دیوانے بھی جیت جاندے نے تے جدن کسے دے ہاتھ چ پتر تلوار آ گئی نا رسول اللہ دے صحیح معنی دے وچ جڑا غلام ہے وہ اسرائیل دے کان پھرا کے جتیاں نہ ماریاں تے سانو محمد دے نوکر کنے کہہ رہا ہے
اپنے جذبات کا اظہار کرو دونوں ہاتھ چنڈے بنا کے یار زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد پیش کیتے نے اللہ کریم شرف قبولیت عطا فرمائے جڑا نعرہ سونا جیا سنایا جی اللہ توڑا نعرہ قبول کر لوے حضرات گرامی توجہ تے انہماک چاہیدہ من نبیان دے تاجدار ارشاد فرمان دینے کائنات دے پروردگار نے عرض شام نو مخاطب کر کے فرمایا اے سرزمین شام اے لہو وچ ڈبن والی زمین نو اللہ دا فرمان دے اے عرض شام تو میری چنیدہ زمین ہے میں اپنے برگزیدہ تے چنیدہ بندیاں نو تیرے ول بھیجاں گا صدقے جاواں اے ہوئی عرض شام دا ملک فلسطین جدے اندر اے شہر دار القدس قبلہ القدس یا القدس کیا جاندہ ہے دال دی جزم نل یا دال دی پیش نل دو طرح ٹھیک ہے القدس جنہوں یروشلم میں کیا جاندہ ہے میں قربان جاواں جدہ پہلا نام ایلیا بھی ہے اے سارے نام بیت المقدس دینے بیت المقدس مسجد اقصی نو میں کیا جاندہ ہے پورے شہر نو میں عرف عام وچ بیت المقدس یا بیت المقدس کہہ دیتا جان لے میں قربان جاواں کیڑی مسجد اقصی جدا نام لے کے اللہ نے قرآن وچ شانہ بیان کی دیا بابیو اہل علم کہندے نے اگر مسجد اقصی دی کوئی ہور عظمت کوئی ہور شان بیان نہ کیتی جائے اتنی شان کافی ہے اور مسجد اقصی دا اللہ نے نام لے کے قرآن وچ شان بیان کیتی اقصی دا معنی دور علامہ امام قرطبی نقل کر دینے کہندے نے سمی الاقصی ایدہ نام اقصی پتہ کیوں پہ آئے کہندے نے لبعدی ما بینہو و بین المسجد الحرام کیونکہ مسجد حرام تو کافی دور ہے مسجد اقصی اس واسطے ایدے بعد ان دوما مسجدان دی درمیانی دوری دی وجہ تو ڈسٹینس دی بنیاد تے ایدہ نام مسجد اقصی پہ گیا ہے توجہ کریو اللہ قرآن پاک وچ سورہ اسراء دا آغاز پیا کر دے اللہ فرماندہ ہے پاک او ذات جن نے اپنے بندے نو راتوں رات سیر کرائی مسجد حرام تو لگ کے المسجد الاقصی سینہ ٹھار کے کہنے المسجد شرم نال ڈوب کے مر جائے او بی بی جڑی ایوان وچ کھلو کے کہہ گئی ہے یہودیاں دے ساڈا قرآن پیا کہندے محمد عربی نو مسجد حرام تو لگ کے با اعتبار زمین مسجد اقصی تک سیر کرائی گئی وہ جتھے میرے نبی نے 1,24,000 نبیان نماز پڑھائی اور مسجد اقصی وہ جڑی نبیان دی انتظار گاہ بن گئی وہ جس مسجد اقصی دے اندر میرے تے تاڑے کریم نبی نو سارے نبیان نے کھلو کے اڑی کیا اکھاں فرش را کر کے آکھیا اج ساڑی محفلچ آنا سرکار نے اج ساڑی محفلچ آنا میں بھی جو تلاش کر رہے ہیں وہ بندے لب رہے ہیں جڑے ہجے بھی چپ کر کے بیٹھے نے اج ساڑی محفلچ آنا سرکار نے اج ساڑی محفلچ آنا اج ساڑی محفلچ آنا سرکار نے اج ساڑی محفلچ آنا سرکار نے ساڑیاں اڑی کانو مکانا سرکار جڑا بندہ حجے بھی نہ بولیا انہیں سارا سال داد نہیں دینی منو ساڑیاں اڑی کانو مکانا ساڑیاں اڑی کانو مکانا ایتھوں آواز آوے ساڑیاں
ٹھیک ہے قبلہ ٹھیک ہے بہت شکریہ توجہ کرنا ذرا میرے تے تواڈے کریم نبی نے ایتھوں سیر شروع کی تھی مسجد حرام تو تے ایتھے ختم کی تھی ایتھوں پھر آسماناں ول سرور کائنات چلے گئے میں قربان جاواں اللہ فرماندا کیڑی مسجد اقصی الذی بارکنا حولہ او مسجد اقصی او جدے ماحول اندر جدے ارد گرد اسی برکتاں رکھیاں نے ہاتھ ہو گئی یار تواڈے والی سمجھ نہیں رہے جدے ارد گرد اسی برکتاں رکھیاں نے بیٹے جدے ارد گرد اللہ نے برکتاں رکھیاں نے اللہ پیغام دے رہے ہیں آپ پہ اندازہ لا لو اور جدے چار چفیرے اسی برکتاں رکھیاں نے اندر کنیاں برکتاں ہون گیاں جدے ارد گرد برکتاں نے او دے اندر کتنیاں برکتاں ہون گیاں او میں قربان جاواں مسجد اقصی تیریاں عظمتاں تو میں اپنے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پڑھنی ہے لیکن پہلے میں نوے گل دسن دے وہ اے برکتاں قادیاں نے قبلہ قادیاں برکتاں ساڑی مسجد جدے اندر برکتاں نے اللہ دا نام لیا جاندے رسول اللہ دی نات پڑھی جاندی ہے سجدے تے سجدہ رکوع تے رکوع پانچ ویلے دی نماز بندے تہجد آ کے پڑھ دے نے قرآن پڑھ دے نے تسبیحاں پڑھ دے نے او ساڈے تے مسجداں دے اندر برکتاں ہوندیاں نے مسجد اقصی دے چار چوفیرے قادیاں برکتاں نے اللہ دے نبی تے اللہ دے ولی آرام فرمانے حتیٰ کہ حضرت یوسف ورگے نبی علیہ السلام حضرت یوسف نے وصیت فرمائی سی اے میرے جان والیو جدوں میں وفات پا جاواں بطور امانت دفن کریو جدوں ویلا آوے میرا جسم اقدس کڈ کے مینوں ملک شام وچ میرے بزرگاں دے قبرستان وچ دفن کریو او جتھے دفن ہون دیاں خواہشاں حضرت یوسف کر دے نے اس زمین نو زمین شام کہندے نے آ یہودی مامے لگ دے نے انہوں نے دے دیے بلکہ بخاری اٹھاؤ حضرت موسیٰ پیغمبر علیہ السلام آپ نو جدوں پیغام موت آیا نا چولی اڈ کے کہندے نے مولا جدوں میری روح اسرائیل بخاری جدوں میری روح اسرائیل کڈ کے ٹرے مولا میرا جسم اوتھے پیا ہووے جتھوں وٹا سٹن تک دور وٹا سٹن دی دوری تک سرزمین اقدس ہووے سرزمین مقدس ہووے یعنی بیت المقدس تو میں اتنی دور وفات پاواں کہ وٹا سٹے کوئی بندہ تے بیت المقدس دے کول جا کے ڈگے سرزمین اقدس تے جا کے ڈگے میں قربان جاواں اتنی پیاری زمین حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام جتھے دفن ہون دیاں خواہشاں کر دینے سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جس زمین دیاں شانہ تے عظمتاں بیان کر دینے میں قربان جاواں یہ حضرت جناب سیدنا آدم علیہ السلام نے بنایا میں گل کولونی کر کے جاواں گا صحیح البخاری شریف دی حدیث نمبر 3366 کنا ہو گیا 3366 حدیث بخاری جا کے چیک بھی کر لیا کرو گوگل تے جا کے سرچ کریا کرو میں تاں دسن دی عادت بنا لی ہے کئی بندیاں نو وہم ہوندا یار خطیب پتہ نہیں گلاں کولوں بنا بنا پیش کری جاندا ہے حدیث بخاری دا بیٹے نمبر یاد رہے گا 336 بول دیو یار 336 3366 نمبر حدیث بخاری پڑھن لگا حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کہندے نے ایک دہاڑے نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس دی اندر میں معروض کی تقلتو میں مستفسر ہو کے پوچھیا اے اللہ دے پیارے رسول ایو مسجد وضع فی الارض اولو او کیڑی مسجد جڑی دھرتی تے سب تو پہلے بنائی گئی ہے اہل حدیث ہوتے اہل حدیث رو دیوبندی ہوتے دیوبندی رو ہاں ہاں شیعہ ہوتے شیعہ رو سنی بریلوی ہوتے سنی بریلوی رو حدیث بخاری دا نمبر کنا 336 ہجے بھی بندے بولے نہیں 336 3366 نمبر حدیث بخاری حضرت ابو ذر غفاری پوچھ دینے لگ پالو تے دسو کہ زمین اتے سب تو پہلے کیڑی مسجد بنائی گئی میں پوچھنا چاہنا ماں صحابی نو پتہ نہیں سی کہ 40 سال نبوت دے اعلان تو پہلے سرور کائنات
کائنات نبوت دے 40 سال نبوت دے اعلان تو پہلے مکے چ پیدا ہوئے عبد المطلب دی حویلی وچ مکے دی سرزمین تے حضرت اما آمینہ پاک دے بطن اطہر چ پیدا ہوئے صحابی نہیں سی جاندا محمد 40 سال پہلے دنیا تے آئے نے انہاں نوں کنج پتہ ہوئے گا کہ دھرتی تے پہلی مسجد کیڑی بنائی گئی وہ ایک جملہ بخاری پاک دا دستا ہے صحابی دا عقیدہ یہ نہیں سی کہ محمد کو دیوار کے پیچھے کا علم نہیں صحابہ دا عقیدہ ستھرا عقیدہ سی وہ نبیان دے سردار نو اول تو لگ کے آخر تک کائنات دے رب نے سارے علم دے کے بھیجے نے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد واہ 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 زندہ باد زندہ باد واہ ہن ترجمہ تے پھر بیٹے اے ہوئی بن گیا نا میں لکھے کون ہے کیا ہے کہاں ہے یہ محمد کو پتہ ہے کون ہے کیا ہے کہاں ہے کون ہے کیا ہے کہاں ہے یہ محمد کو پتہ ہے یہاں کچھ کہ وہاں ہے یہ محمد کو پتہ ہے یہ محمد کو پتہ ہے زور لا کے یار یہ محمد کو پتہ ہے یہ محمد کو پتہ ہے نالی انگوٹھے چوم کے ایک پھیلاؤ نہ ذرا سموچ کھانڈ پوے تے سینے چ ٹھنڈ پوے سرکار دا نام لے کے تے نالے بولو یہ محمد کو پتہ ہے یہ محمد کو پتہ ہے زور لا کے یار یہ محمد کو یہ محمد کو پتہ ہے یہ محمد کو پتہ ہے یہ محمد کو نیل گوں فلک کے اوپر یا زمین کے نیچے جنہ دے چہریاں تے مسکراہٹ رقص کر گئی ہے تسی سمجھ گئے ہو گل ہے نیل گوں فلک کے اوپر یا زمین کے نیچے نیل گوں فلک کے اوپر یا زمین کے نیچے جو بھی ہے اور جہاں ہے یہ محمد کو پتہ ہے یہ محمد کو پتہ ہے یہ محمد کو پتہ ہے عالی جاہ توجہ کرنا ذرا میں قربان جاواں میرے تے تواڈے کریم نبی دے صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آپ پوچھ دینے حضور دھرتی تے سب تو پہلے کیڑی مسجد بنائی گئی قالا المسجد الحرام حضور نے فرمایا مسجد حرام سب تو پہلے بنائی گئی سے حضرت ابو ذر غفاری نے دوجا سوال کی طرز کی ثم ایون حضور پہلی مسجد حرام تے پھر کیڑی اونچی آواز سے دوسرے نمبر تے کیڑی مسجد بنائی گئی قال المسجد الاقصی مسجد اقصی مسجد اقصی بیت المقدس مسجد اقصی بیت
بیت المقدس صدقے جاواں میرے نبی نے فرمایا مسجد الاقصی دوسرے نمبر تے بنائی گئی صحابی نے تیسرا سوال کر دیتا تیسرا سوال کی کم کان بینہما حضور ان دوواں مسجداں وچ کتنے وقت دا فاصلہ ہے کتنی مدت ہے کتنا فاصلہ کتنا گیپ کتنا وقفہ ہے حضور نے بغیر سوچن تو فرمایا 40 سنتن 40 سال ہجے بھی کوئی آکھے محمد نو کند پیچھے دا علم نہیں تے میں پھر دا کی کہہ سکنا فرمایا 40 سال کنے سال ایتھے تسی سوچن لگ پو گے یار مسجد حرام تے یعنی بیت اللہ شریف تے بنایا حضرت ابراہیم علیہ السلام نے تے بیت المقدس مشہور روایت ہے کہ حضرت سلیمان پاک نے بنایا تے انہاں دے درمیان تے 1000 سال دا فرق ہے سرکار نے فرمایا کہ 40 سال دا فرق ہے یہ دے تطبیق انج ہوئے گی کہ علماء کہندے نے یہ جڑی حضرت ابراہیم اور سلیمان دی تعمیر ہے نا خانہ کعبہ اور بیت المقدس دی در اصل اے تعمیر ثانی تعمیر اول نہیں ہن تسی حیران ہوو گے تے پھر پہلی تعمیر کنے کیتی وہ ساڈے بھاگاں والے ابا جی نے حضرت بابا آدم علیہ السلام جڑے ساڈے سب دے ابا جی لگدے نے علیہ السلام علیہ السلام حضرت جناب بابا آدم علیہ السلام نے بحکم خدا بندی اللہ دے حکم دی تعمیل کردیاں ہویاں بیت اللہ شریف نو بنایا پھر 40 سال تو بعد اللہ دے حکم نال بیت المقدس نو بنایا حضرات گرامی توجہ تے پیار نال سماعت کرنا پھر اس سلسلہ چلدا رہیا عمدۃ القاری وچ لکھیا ہویا ہے نبی پاک علیہ السلام دیاں حدیثاں دی بنیاد تے علامہ عینی علیہ الرحمہ لکھ دینے حضرت بابا آدم علیہ السلام نے بعد از تعمیر بیت اللہ شریف 40 سال بعد بیت المقدس نو بنایا پھر وقت گزردا رہیا طائر وقت اپنی مخصوص پرواز اور رفتار نال محو پرواز رہیا جناب نوح دے بیٹے سام نے ایدی تعمیر کیتی دوبارہ پھر وقت گزردا رہیا حضرت یعقوب علیہ السلام نے بیت المقدس دی تعمیر کیتی پھر وقت گزردا رہیا حضرت داؤد علیہ السلام دی وفات ہو گئی تے آپ دا ایک کام ادھورا رہ گیا بیٹے سلیمان نو بلایا فرمایا پتر سلیمان چنگے پتر او ہوندے نے جڑے ماپیاں دے ادھورے کام پورے کر کے وکھاندے نے تو تے میرا بیٹا بھی ہے اللہ دا نبی بھی ہے بیت المقدس تو بناونا ہے حضرت جناب سلیمان علیہ السلام نے البدایہ والنہایہ دے مطابق آپ علیہ السلام نے بیت المقدس جنہ کولوں بنوایا پھر ہجے بندہ پیاسی موتی بچھا دیتے یاقوت تے جواہر لگوا دیتے سنگے مرمر لگوا دیتے روح البیان والے لکھ دینے کبریت احمر سرخ گندھک دے چراغ گنبد وچ جلائے دور تک روشنیاں ہی روشنیاں بیت المقدس نو سونا بنایا ہجے مکمل نہیں سی ہویا 1 سال دا عرصہ جے لگنا سی جنات نو انساناں نو نہیں جناں نو بناؤ دیا اتنی عالی شان تعمیر کروائی حضرت جناب بابا سلیمان علیہ السلام دا وعدہ اجل آ گیا آپ نے لاٹھی نل سہارا لیا ہویا ہے تے بابا سلیمان کھلوتے ہوئے نے اسرائیل نے اللہ دے حکم نہ لاگے حضرت سلیمان دی اجازت دنال آپ دی روح کڑ لئی حضرت سلیمان علیہ السلام دا وصال ہو گیا لیکن آپ دا وجود زمین تے ڈگا نہیں 1 سال گزر گیا 1 سال ہائے ہائے بندیاں نو سمجھ نہیں آئی 1 سال گزر گیا لاٹھی دے اتے ٹیک لگا کے آپ قفص انصری تو روح پرواز کرن تو بعد بھی کھلوتے رہے جن ویخ دے پہنے جے اسی ڈیوٹی وچ کم چوری کی تھی بابے نے ڈانگاں پھیرنیاں نے چھٹو یار تو انو سمجھ نہیں آئی میں کی کہی جانا سال گزر گیا دیمک نے اسے نو چٹ لیا اسا نو کھا لیا جدو اسا ٹوٹا تے حضرت سلیمان زمین بوس ہوئے ادھروں بیت المقدس دی تعمیر بھی مکمل ہو چکی سی ہن تسی کہو گے سال لنگ گیا جنہاں نو پتہ نہیں لگا کیا وہ اس واسطے نہیں پتہ لگا وہ بابا سلیمان اپنی لکڑی دی لاٹھی تے قائم کھلوتے سن وہ جن بھی جان دے سن بابا کھلوتا ہے نا وہ جڑا مردہ ہوئے وہ نبی نہیں ہوندا جڑا
نبی ہووے او مردہ نہیں ہوندا او نبی وصال کر کے بھی زندہ ہی رہندا ہے زندہ باد زندہ باد زندہ باد میں قربان جاواں پھر حضرت سلیمان علیہ السلام نے بیت المقدس دی تعمیر دے دوران 3 دعاواں منگیاں سن سنن نسائی شریف کتاب المساجد وچوں حدیث مبارکہ پڑھن لگا حضرت سلیمان پیغمبر نے پہلی دعا منگی اے اللہ میں تیرا گھر بنایا بیت المقدس نو سونا بنایا مولا میں تیرے کولوں 3 چیزاں منگنا وا پہلی چیز میرا ہر فیصلہ تیرے حکم اور فیصلے دے مطابق اور موافق ہوئے حضور فرما دینے حضرت جناب سلیمان دی یہ دعا مان لئی گئی قرآن نے بھی فرما دیتا سورہ سواد دے اندر وَآتَيْنَاهُ الْحِكْمَةَ وَفَصْلَ الْخِطَابَ اللہ فرما دے اسی حضرت سلیمان نو حکمت بھی دیتی فیصلے دی پاور تے قوت بھی دیتی پھر حضرت سلیمان نے دوجی دعا منگی اے اللہ میں تیرے اگے دعا منگنا جڑی بادشاہت منو دیتی ہو میرے تو بعد کسے نو نہ دیوی حدیث بھی چاہتا ہے سرکار کائنات نے ایک جن نو پھڑ کے مسجد دے باہر بن لیا نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے نا تھانوں کچیاں روٹیاں تے پکیاں روٹیاں والیاں تقریراں چنگیاں لگدیاں نے او جڑیاں پرانیاں بابیاں نے یاد کیتیاں 20 سال تک تقریر ہی نہیں سی مکدی بابیاں دی تھانوں چنگیاں لگدیاں نے او ماں دی شان ماں میری نے باغ لایا پر مشکاں پانی پایا وچ لگے انگوراں دے گچھے مائیں آئیں گی کیڑی رتے اوے اے ماں دے قصیدے تے سن دے ہو تے جدے صدقے ماں نو شاناں ملیاں نے اودیاں حدیثاں کنے سننیاں نے حضرات گرامی توجہ تے پیار چاہواں گا نبیاں دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نبی کریم علیہ السلام فرماندے نے سنن النسائی شریف کتاب المساجد وچوں جملے پڑھ رہے ہیں حضرت جناب سلیمان نے دعا منگی اے اللہ جڑی منو حکومت دیتی ہو بادشاہت دیتی ہو کسے ہو نہ دیویں تے میں دس رہا سی سیاہ ستہ وچ موجود ہے سرکار نے ایک جن نو پھڑ کے مسجد دے باہر بن لیا سرکار نے فرمایا پھر میں جن نو چھڑ دیتا حضور کیوں فرمایا مینوں سلیمان دی دعا یاد آ مینوں حضرت سلیمان نبی دی دعا یاد آ گئی انہاں نے دعا کیتی سی قال رب اغفر لی وہب لی ملک لا ينبغي لأحد من بعدی انک انت الوہاب صدقے جامع حضرت سلیمان دی دعا دا میرے نبی نے بھی لحاظ کیتا حضور فرماندے نے حضرت سلیمان دی دعا قبول ہو گئی کلیجے تے ہاتھ رکھی مسجد اقصی دی شام دا نعرہ مارن والے سنیو کیڑی مسجد اقصی حضرت بابا سلیمان نے دعا منگی ہے اللہ تیسری میری خواہش ہے میرے نال وعدہ کر مولا جیڑا بندہ اس مسجد دے اندر نماز پڑھن واسطے آوے مسجد اقصی دے اندر جڑی لہو وچ ڈبی ہوئی ہے اج اس مسجد وچ جیڑا بندہ نماز پڑھن واسطے آوے او گناہاں تو انگ پاک ہو جاوے کا یوم ولادتہ امہ جس طرح انہوں دی ماں نے گناہاں تو پاک جنم دیتا سی ایتھے حدیث نسائی مک گئی لیکن مسند امام احمد بن حنبل وچ موجود ہے حضور فرماندے نے فنحن نرجو ان یکون اللہ تعالی قد آتاہ ایاہ سرکار فرماندے نے ہم امید کرتے ہیں اور حضور کی امید یقین کے معنوں میں ہوا کرتی ہے سرکار فرماندے نے اسی یقین رکھنے یا امید کرنے اللہ نے حضرت سلیمان پیغمبر دیئے تیجی دعا نو بھی قبول کر لیا ہوئے گا حضرات گرامی کیڑی مسجد اقصی اور میرے کل سو جانا ہوں میں اس مسجد عزت تو صدقے کر دے میں ایک ایک کر کے صحیح البخاری شریف
شریف دی حدیث نمبر 1199 1189 نمبر حدیث بخاری پڑھ کے سناون لگا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا تشد الرحال الا الى ثلاثة مساجد المسجد الحرام والمسجد الرسول والمسجد الرسول ومسجد الاقصى او کما قال سرکار کائنات نے فرمایا مسجد حرام مسجد رسول یعنی مسجد النبوی مدینہ شریف وچ حضور دی بنائی ہوئی مسجد اور مسجد اقصی شریف انہاں تیناں مسجداں تو علاوہ کسی مسجد وال کجاوے بن کے سفر کرنا جائز نہیں کسی نتیجے تے نہ پہنچ جائے اجے پہلے گل سن لو اے عرب شریف تو اردو چ ہن صحاح ستہ بھی چھپ کے آ رہی ہے اتھوں جڑی ابن ماجہ نسائی ابو داود بخاری مسلم ترمذی آ رہی ہے او دے حاشیے او عالم ساڈے ادھروں گئے ہوئے عالم نے اہل حدیث حضرات او پتہ کی لکھدے نے اس حدیث دے حاشیے تے او کہندے نے پتہ چلا کہ کسی غار مزار پہاڑ کی طرف ثواب کی نیت لے کر سفر کرنا حرام اور منع ہے کیونکہ سرکار نے کیا کہ اتنا تینہ مسجداں دی طرف سفر کرنا کجاوے بن کے جانا جائز ہے حالانکہ پراواں نوں ساڈیاں نوں سمجھ نہیں لگی انہاں نے سانو بریلویاں نوں بدلہ لین واسطے انتقامی کاروائی کرن واسطے اس حدیث پاک دا غلط مفہوم عوام چ مشہور کر دیتا حالانکہ محقق اہل علم فرماندے نے اس تو مراد ہے کہ جس طرح ایک بندہ وہ کہے بھئی ایس نماز ایس مسجد کی نماز دا ثواب تھوڑا ملدا ہے او پرلے محلے جڑی مسجد ہے اوتھے ثواب بہتا ملدا ہے یا ایک بندہ کہے جی ایتھے ثواب گھٹ ملدا ہے تے فیصل آباد چ بہتا ملدا ہے نماز پڑھن حضور نے اس چیز تو منع کیتا کہ مسجداں چ سفر کر کے جانا کہ بھئی نماز پڑھن دا ثواب بہتا ملے گا کسی عالم دی تقریر چنگی لگدی ہے قرآن و حدیث دے مطابق تے وہ ایک سیپریٹ بیٹر ہے لیکن نماز اس نیت نال پڑھن جانا کہ پتہ نہیں ثواب فلانی مسجد چ بہتا لبے گا سرکار نے منع کیتا فرمایا اے ارادہ لے کے نہیں جانا اور نعوذ باللہ جڑی صحاح ستہ چھپ کے آ رہی ہے بابیو میرے کول ثبوت موجود ہے میرے کول آ جاؤ میں تانوں کتاب سامنے رکھ کے دکھا سکدا وہ کہندے نے اگر مدینے شریف وچ بھی جاؤ اہل حدیث حضرات کہندے نے مدینہ شریف وچ بھی جاؤ تے نبی پاک دے مزار تے حاضری دی نیت نہ کرو مسجد نبوی دی نیت کرو جان دی لیکن اس حدیث دا مطلب قطعی طور تے نہیں اے دا مطلب اے وے کہ مسجد وچ ثواب ود اور زیادہ لین دی نیت نال سفر کر کے جانا منع ہے ہاں اگر اے ہوئی نیت رکھنی ہے تے پھر تین ہی مسجداں نے جنہاں ول سفر کیتا جا سکدا ہے ایک مسجد حرام وچ ثواب بہت آ جے مسجد النبوی وچ ثواب بہت آ جے تے مسجد اقصی وچ ثواب بہت آ جے کتنا کا ثواب ملے گا سنن ابی داود شریف اور ابن ماجہ شریف دے اندر موجود ہے میں صدقے جاواں آئے ہائے سرور کائنات دی ایک خادمہ حضرت میمونہ بنت سعد رضی اللہ عنہ ایک دیاڑے سرکار نو کہن لگیاں حضور سانو بیت المقدس دی کوئی گل سناؤ پتہ چلیا صحابہ فرمائش کر کے مسجد اقصی دی شان سن دے سن تے سرکار سنان دے سن تے تسی سن کے صحابہ دی سنت ادا کر رہے ہو تو میں بول کے مصطفیٰ دی سنت ادا پیا کرنا سرور کائنات نے فرمایا بیت المقدس دی گل کی پوچھنی ہے الارض المنشر المحشر فرمایا اے او زمین ہے جتھے انساناں دا حشر نشر ہوے گا قرآن پاک وچ موجود ہے 30ویں پارے دی سورہ نازیات وچ ساری تقریر بھلا دیو ارشاد گل ذرا ذہن چ فٹ کر کے بٹھا کے کھڑنی ہے بیت المقدس دی شان کی ہے قیامت والے دن زمین بدل دیتی جائے گی فَإِذَا هُمْ بِالسَّاهِرَةِ سورہ نازیات وچ فرمایا کہ وہ سارے میدان چ اکٹھے ہون گے یہ میدان کیڑا ہوئے گا حافظ سیوطی علیہ الرحمہ دی کتاب مستطاب البدور الصافر فی احوال الاخرہ اس کتاب دا درجہ بہت نچلا ہے لیکن اس کتاب دا صرف میں حوالہ دیتا ہے کہ کوئی یہ نہ سمجھے گپ مار گیا ورنہ بڑیاں حدیث پاک دیاں کتاباں وچ یہ روایتاں موجود نے اور المستدرک للحاکم وچ بھی ایک روایت موجود ہے جس تو یہ ثابت ہوئے گا اچھا میں وہ بھی پڑھ دینا حافظ سیوطی لکھ دینے دیگر مفسر فرماندے نے جس میدان چ میدان حشر سجایا جائے گا نا
کیڑا میدان ہوئے گا؟ یہ ملک شام ہوئے گا۔ جنہاں نے زندگی چ پہلی مرتبہ گل سنی ہے تسی تے بولو نا سبحان اللہ یا باقی عالمہ فاضلہ نال میں گل کر لینا۔ صدقے جاواں سرزمین شام تے میدان حشر سجایا جائے گا، سرزمین مقدس، سرزمین بیت المقدس میں قربان جاواں مستدرک للحاکم وچ موجود ہے۔ میرے نبی نے سرزمین شام وال اشارہ کر کے فرمایا لوگو جدوں سور پھونکی جائے گی